میرا نبی نبیاں دا نبی میرا نبی نبیاں دا نبی ہے. اگلی لائن تے میں تانوں سارا نو کھڑا بھی کر لواں تے پھر بھی دال چھوٹی رہ جائے گی. بس ہاتھ کھڑا کرنا گل ایڈی بڑی. جدو میرا ہاتھ اوپر جائے گا او دا مقصد ہے کہ تساں ہاتھ کھڑا کرنا ہے, ورنہ تسی کھڑے بھی ہو سکتے ہو. میں کہندا بیٹھے رہنا پر ہاتھ کھڑا کرنا. ہاں میرا نبی نبیاں دا نبی وہ لائن کے لیے ہاتھ کھڑا کر رہا ہے. وہ ہم لائن سامنے بولنے لگا. نبیاں جو اے آخری تاجدار ختم نبوت, تاجدار ختم نبوت, تاجدار ختم نبوت. میرا نبی نبیاں دا نبی ہے. اس طرح ثانی سی کہ نبیاں چوں اے آخری بھی ہے. جس وچ حبنی پاک علی جس وچ حبنی پاک علی اس زندگی وچ کھٹے اس زندگی کھٹے اس زندگی وچ کھٹے کی ہے. کس کس وچ حب ہے علی, کس کس وچ حب ہے علی. اس رات اگلا شعر ہے. پنج تن پاک دے جتنے جی سلامت رہے کدی کدی جی ہاں ہر ہر جی ساڑی جی جس نو کہندے سید زارا او تے محمد پاک دی دھی او تے محمد پاک لوگ بیٹھے گیا. اس کا مقصد پڑھتا ہوں جس کو سمجھ ہے مجھے اتنی داد دے. حاکم سونے زلف سواری حاکم سونے زلف سواری دنیا کالی شب سمجھی شب سمجھی. حاکم سونے زلف سواری دنیا کالی شب سمجھی. نبیاں جو اے آخری میرا نبی نبیاں نبی